السلام علیکم. تمام اہل اسلام، تمام کلمہ گو مسلمان ایک مرتبہ بلند آواز نال درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل محمد کما صلیت علی ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بابا جی تھے آج. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. والضحى والليل إذا سجى. اے میرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، مینوں رب نو تواڈے روشن چہرے دی قسم واللیل اذا سجا، اور مینوں تواڈیاں کالیاں حسین زلفاں دی قسم وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. حضرات، اج دا اے عظیم الشان فقید المثال تاریخ ساز پروگرام باعنوان سیرت امام کائنات فخر موجودات سیرت والی بطحا
صاحب کعبہ قوسین او ادنا خیر الورا صدر العلا شمس الضحا بدر الدجا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا پیغمبر رب ارض و سما اور صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی علیہ وآلہ وسلم دی سیرت اقدس دے چند پہلو سیرت دے چند پھول اور کلیاں تواڈیاں چولیاں دی زینت کرن واسطے حاضر ہویا۔ میرے قابل قدر محترم جناب چودھری ظفر اقبال صاحب ہنجرا اور ساڈے بابا جی رحمت اللہ ڈوگر صاحب، بھائی شاہد یونس کھوکھر صاحب، انہاں دی دعوت ہنجرا صاحب دا پیار محبت او دے تحت میں حاضر خدمت ہو گیا، باوجود اس بات دے کہ ملک وچ ہر پاسے کرفیو دا سمے۔ وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، ان حالات میں جینا لازم ہے جن حالات میں جینا مشکل ہو۔ نعرہ تکبیر، شان رسالت، اسلام، پاکستان، اہل بیت۔ سنو گے قرآن؟ سنو گے؟ لو آج ذرا ایک وہابی کو لو بھی سن لو۔ آندے نے نہیں آندی آج یار سونی لو ہاں پھر ذرا۔ میرے آقا آئے دنیا تے، سب بولو آقا آئے اللہ۔ اے شیخو پورے دے لوگ پوچھ دے نے اپنے محبوب نو تو دنیا تے بھیجیا تے کیسا؟ فرمایا جیڑا جیڑا نبی پہلے آیا او دے وچ ایک ایک صفت پیدا کیتی، جدو اے دی واری آئی اے دے وچ تمام دیاں صفتاں جمع کیتیاں۔ آدم دی انابت، نوح دی استقامت، خلیل دی خلیلی، اسماعیل دی حلیمی، موسیٰ دی کلیمی، زکریا دا ذکر، یحییٰ دا زہد، عیسیٰ دی عبادت، یونس دی دعا، یوسف دا حسن، ایوب دا صبر، یعقوب دا غم، اے لے کے آمینہ دا لال آیا، ساری کائنات دا سردار بن کے آیا، اپنے رب دا غلام بن کے آیا۔ جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے، سردار عبد المطلب نو پتا چلے دادا جان نو
تے سب تو پہلے چک کے اپنے ہتھاں تے بیت اللہ دا طواف کروایا اپنے پوترے نو بیت اللہ دا طواف کروایا دعوت کی تھی سردار آئے بہ گئے ایک پوچھدا نا کی ہے دوجا آندا عبد العزا ایک آندا عبد مناف ایک آندا عبد الحبل ایک آندا عبد منات ایک ہور آندا وہ ہور نہ ہوئے گا ایک بول کے آندا نہیں میں سنیا جیڑا بچہ پیدا ہویا او دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم تے کہن لگے تے ذرا گل سن لو دلاں اور دماغاں دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ تے سینیاں چ ریکارڈ کر کے لے جاؤ اس نبی جیسا نہ آیا اور نہ قیامت دیاں دیواراں تک کوئی آئے گا نہ کوئی اچھی بولو نہ کوئی آئے گا آندے نے محمد تو پہلے زمین آسمان وچ محمد اینا نہیں سی ہر دو جہاں وچ کسے ماں دے پتر دے حصے نہ آیا جڑا شان میرے محمد نے پایا اجے شک میں مادر چہزن پیغمبر کئی دفعہ ستیا ہویا خواب دے اندر بی بی آمینہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی بی بی آمینہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو نامو دا سونا محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور سی پایا گلے نو پہندا گلے نو ذرا رفعت مصطفیٰ حسن مصطفیٰ دوویں ہاتھ کھڑے کر کے حسن مصطفیٰ جمال مصطفیٰ صورت مصطفیٰ سیرت مصطفیٰ آندے نے چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور سی پایا میں دساں کسے آواز کھولو ذرا میں کیا آواز کھولو میں دساں کسے دی سمجھ کیوں نہ آیا اینا کسے کیوں نہ رکھیا رکھایا شیخ پریو اینا کسے دی سمجھ وچ تد نہیں سی آنا اینا سب تو پہلے سرور سی پاؤنا اینا کسے دی سمجھ وچ تد نہیں سی آنا اینا سب تو پہلے بولو بولو اینا سب تو پہلے سرور سی پاؤنا چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے محمد نے پایا تے دعوت شروع ہوئی تے آئے آندے نے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دا دے جا سنیا اگوں سنایا میں لڑکے دا نام محمد رکھایا سن کے تے آندے نے ساڈے پیو دادے نے کسے نے یہ اج تک نہیں رکھیا تے دادا جی آندے نے آہا دادے جا سنیا تا اندر صدائے میری وری روند مار دیو
دادے جا سنیا تے اندر صدائے آقا نو گودی اٹھا کے لے آئے تے آگے کہندے نے سردارو ذرا اکھاں تے چکو سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو ہن تڑپ جایا جی آقا نہ پیار محبت دی گل سن کے جنوں سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اگے کی کیا جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نامو دا محمد کیوں نہ رکھا فرمان دے نے عرب دا دستور عرب دا رواج دائیاں آئیاں نو کنیاں اٹھاں دا نا ہی نہیں اٹھاں دا اللہ جی گل کی فرمایا میرے نبی تو دروازے تو خالی مڑ گئیاں میں نام مٹا دیتا اور جیڑی نبی دے لڑ لگ گئی میں جنتا تک چمکا دیتا آندے نے حلیمہ میں تیری سعادت دے صدقے میرے آقا دی دائی حلیمہ میں تیری سعادت دے صدقے تو مدنی دا جھولا جھولام دی رہی ہے اجے نہیں پیار دی آواز نہیں آئی تو آڈے والو حلیمہ میں تیری سعادت دے صدقے تو مدنی دا جھولا جھولام دی رہی ہے یا رب اب کے لانا محمد فرما کے شیمانو لوری سکھان دی رہی ہے تے بچے دی عادت ہوندی ہے بچے دی عادت ہوندی ہے کدی ہسنا کدی کھیڈنا کدی زیدے پہ جانا تے ماں آندی ہے جدو بچہ زیدے پوے چل ہن کھیڑے پہ گیا بس بھی کر ہوندا کہ نہیں بولو تے کہن والا اپنے پیار چ آندا جے رسیا بھی ہو سی نزاکت دے نالے جے رسیا بھی ہو سی نزاکت دے تڑپ جائے جے رسیا بھی ہو سی نزاکت دے نالے تو سینے لگا کے مناندی رہی ہے تو سینے لگا کے مناندی رہی ہے لباں اتے لب رکھ کے گنگنا کے تو ایسے نشے بھی پہنچاندی رہی ہے تے بچہ ہوئے نکا جیا کتے باپ کتے ماں کتے پرا کتے پہن کتے چاچے کتے تائے کتے مامے کتے پھپیاں کتے خالہ دی ٹھوڈی تے ہاتھ رکھ کے بلیاں تے ہاتھ رکھ کے ہنسان دی کوشش کر دینے مسکروان دی کوشش کر دینے تے کہن والا آندہ ہے بلیاں تے ہاتھ رکھ کے ٹھوڈی ہلا کے
بلیاں تے ہاتھ رکھ کے ٹھوڈی ہلا کے تو سونے نبی نو ہساندی رہی ہے اگلی گل سننے والی ایتھے بچہ ٹرن لگے کدی باپ ہاتھ پھڑدا ہے کدی ماں ہاتھ پھڑدی ہے کدی بھرا ہاتھ پھڑدا ہے کدی بہن ہاتھ پھڑدی ہے تے آ دنیا دی گل جے کوئی چودھری بندہ کسے دا ہاتھ پھڑ لے تے آن کے آندا بندہ اج چودھری ہرا میرا ہاتھ پھڑ کے تے میرے نال ٹردے رہن تے کوئی آندا اج میں ایم این اے دے نال ٹریا انہیں میرا ہاتھ پیار نہ پھڑ لیا میں نال ٹردا رہا وزیر فلاں وزیر نے میرا ہاتھ پھڑیا میں او دے نال ٹردا رہا کوئی آندا گورنر نے میرا ہاتھ پھڑیا میں نال ٹردا رہا وزیر اعلیٰ ہاتھ پھڑیا میں نال ٹردا رہا گورنر صدر ہاتھ پھڑیا میں نال ٹردا رہا پر اما حلیمہ تیری عظمت دا کیا کرنا تو کی کردی رہی انگلی تو پھڑ کے تے ویڑے دے اندر انگلی تو پھڑ کے تے ویڑے دے اندر پھر جڑا نہ بولے گنگا ہی ہو جائے پھر اوے انگلی تو پھڑ کے تے اے آقا دی شان جے جدا کلمہ پڑھ کے جدی کملی دے تھلے جنت چے جالے انگلی تو پھڑ کے تے ویڑے دے اندر تو رب دے سجن نو ٹرون دی رہی ہے اگلی گل سن لو ذرا گل بڑی پیاری حلیمہ آئی آندی ہے مینوں پتہ چلیا بچہ جیڑا یتیم ہے یتیمہ نال پیار کوئی کوئی کردا ہے مسکینہ نال پیار کوئی کوئی کردا ہے تے جدو ایک گل ہوئی خامد آندا ہے اے حلیمہ یہی بچہ لے آیا ہو سکتا ہے اے دی وجہ تو رب برکتاں پا دے اور قدم قدم پہ برکت نفس نفس پہ رحمت آہا قدم قدم پہ برکت نفس نفس پہ رحمت جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا وہاں ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی وہی وہی سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا اچھا یار اگر غصہ نہ کرو میں تو اڈے کلو اجازت لے کے میں فیصلہ آباد بھی جانا ہے تے ذرا تھوڑا جے ناریاں تے بریک نہیں لا لیندے تھوڑی جی عبادت میں استغفر اللہ ذرا تھوڑا جا تھوڑا اللہ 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 تہاڈا پیار قبول فرمائے دائی حلیمہ چولی چے پایا لے کے آئی سواری تے بیٹھی خامد اگے جیڑی اوندیاں پیچھے رہ گئی ہن اٹھ دی نہیں ہن اٹھ دی نہیں آندھی یہ چنگی گل اکا ہی رہ گئی اے خامدہ پیچھے آمینہ دے لال نو اگے بٹھا اے خامدہ پیچھے اس لال نو اگے بٹھا پھر سواری اٹھی تے پھر سواری تیز گام بنی تے پھر وہ جیڑیاں گلاں کرل جیڑیاں دیاں سن انہیں جو گنی سہ کیوں آئی سہ
او آندیاں نے ذرا ٹھہر جانی مکھڑا دکھائی جائنی ذرا ٹھہر جا مکھڑا ذرا بولو ذرا ٹھہر جا مکھڑا دکھائی جائنی ساڈی ستی ہوئی قسمت جگائی جائنی کیڑا چن جیڑا ساتھوں تو لکائی جانی ہے کیڑا چن جیڑا ساتھوں تو تے آندیاں نے سانو دس نہیں حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی ہائے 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 پتہ نہیں یہ دیتی آمینہ دلال بیٹھے ساری کائنات دا سردار بیٹھے خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد کیا جذبہ ہے واہ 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 گل سن لو ذرا آندیاں نے حلیمہ سانو دس نہیں حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی نجی میں روک نہیں ہے اویں جاندی پیر چک دی سانو دس او آندیے نی قسمت دیو ماریو نی قسمت دیو ماریو نبی دے در تو خالی مڑاؤن والیو ہن تواڈیاں میریاں کی ریسا ہن میرے حصے جیڑا لال آیا آہا ہن جیڑا میرے حصے لال آیا آندیاں نے سانو دس نہیں حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی اجی میں روکنی ہے اویں جاندی پیر چک دی کیڑے ہادی نو مہاراں تو پھڑائی جانی ہے کیڑے ہادی نو مہاراں تو پھڑائی جانی تے دائی حلیمہ جواب دیندی آندی ہے اج دی کوئی نہ مثال بے مثال لبیا جی دی کوئی نہ مثال بے مثال لبیا مینو آمینہ دی گودی وچوں لال لبیا آمینہ دی گودی وچوں لال لبیا اسے لال نو میں سینے نال تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی تے نال ایک گل کیتی منہ توڑ دیتا انہاں دائیاں دا منہ پن دیتا آکھیا نی تسی چھاڑے آئی جنوں یتیم جان کے آج یہ چاہنے رزق چے برکت پوے کھانے چے برکت پوے یتیم لب کے کول بٹھایا کر نال کھانا کھوایا کر رب برکتہ پائے گا تے آندیاں نے نی تسی چھاڑے آئی جنوں یتیم جان کے میں تے چوم لیا دلاں دا طبیب جان کے او پیر جگاں دا میں ڈاچی تے او مرشد جگاں دا ہادی جگاں دا ایک جگ نہیں ایتھوں دا وی تے اگاں دا وی ہادی جگاں دا ہادی جگاں دا میں ڈاچی تے بٹھائی جانی صدقے قربان جاواں آ ذرا غور تے کر میرے ویر میرے برادر ذرا آ گناہگار دی زبانوں اس پیغمبر دی شان دے ترانے ذرا سن لے میرے پاک علیہ السلام اجے گھر وچ داخل نہیں ہوئے دائی حلیمہ آندی ہے رضی اللہ تعالی عنہا میرے آقا دی روحانی والدہ ہے دودھ دی ماں ہے آندی ہے دنیا دیو لوگو اس میرے بیٹے دے ہون تو پہلے میرے گھر وچ فاقے ہی فاقے ربے برکتی بے برکتی تنگ دستی پوکھی پوکھ اجے میری ڈاچی دہلیز پار نہیں کر دی تے ڈاچی دا حیوانہ دودھ نہ پر گیا
تے جیڑیاں بکریاں سن انہاں دے حیوانے بھی دودھ نہ پر گئے. اور ایک ہور گل آندیاں نے اللہ نے مینوں انیاں صحتاں دتیاں تندرستیاں دتیاں. اگے ایک بچہ سی جدا نام سی عبداللہ, وہ بھی دودھ پیندا سی تے اونوں اینی خوراک نہ ملنی, کمزور ہونے رہنا. تے جدوں دا اے میرا بیٹا آیا رنگ لگ گئے. پھر کہ اور جدوں ننگ دا گیا رنگ نہیں بولے, جدوں ننگ دا گیا رنگ دوویں اکھڑے کر کے, جدوں ننگ دا گیا رنگ آ میرا آقا جدوں ننگیا رنگ لا گیا. گل سن لو ذرا, اما جی آندیاں نے ایک دن میں بھول گئی تے میں اس بچے نو کھبے پاسیوں دودھ پیاندی سا, اپنے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو بھول کے میں کھبے پاسے لٹا کے دودھ پلان لگی تے میرے بیٹے نے منہ ہی پھیر لیا, منہ پھیر لیا. اللہ گل کی فرمایا میں قیامت تک دے لوگاں نو دسنا میرا نبی بچپن وچ بھی ویران دا حق کھاندا. اسی 80 سال دے ہو کے بھی چھڈ دے. ایویں ہی ہے کہ نہیں بولو, ایویں ہی ہے. اللہ سانو ایک دوسرے دے حق سمجھن دی توفیق دے دے. دن گزرے اور ایک اور برکت, بچہ چھوٹا جہا ہوئے, بچہ ہی ہے, پاویں نبی دا بچہ ہی ہے, پر اما جی آندیاں نے لوگوں پہلا مرحلہ 2 سال میرے کول آمینہ دے لختے جگر, فاطمہ دے ابا, حسنین دے نانا, حیدر صفدر دے سسر, فاتح بدر حنین. اے بیٹا میرے کول رہا تے 2 سال تک میرے بستر تے میرے کپڑیاں تے کدی پیشاب ہی نہ کیتا. اللہ کی گل فرمایا میں آپ پاک کا نبی میرا پاک ہے. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. بہت اچھا تذکرہ ہے. ایک دن آندے نے جدوں نٹھن بھجن لگ پے 4-5 سال دے ہوئے, اماں میں بکریاں چران جانا ہے شیما نال. اور لکھن والیاں لکھے اللہ نے جنوں نبی بنایا اللہ نے وہ دی تربیت انج کیتی بکریاں چروائیاں. کیوں؟ سارے جانوراں وچوں بکریاں چروانیاں اوکھیاں نے. ایک نو لیا ادھر, ایک ادھر, فیصلہ آباد روڈ تے نٹھ جائے گی, ادھر اور لاؤ گجرانوالے روڈ بھج جائے گی, ادھر اور لاؤ سرگودے روڈ نو نٹھ جائے گی, ادھر لے آؤ لاہور روڈ نو نٹھ جائے گی. ایویں ہی ہوندا نا. اللہ دے نے نبی تربیت ہو جان, بندے بھی تینوں ایویں دے ملن گے, تو سدیں گا اپنے ول جان گے پراں نو. سدیں گا اپنے ول جان گے پرانو تے تیریاں تربیتاں ہو جان, تیرا دل مضبوط ہو جائے. تے گئے چران, بکریاں چران گئے. شکر دوپہر ہوئی, اما جی پیچھے آئیاں, آ کے پوچھیا بیٹی تیرا ویر کیتے تھکیا تے نہیں؟ کوئی ویر دی گل کوئی عجیب گل تے نہیں کو ویکھی؟ کہ خدا دی قسم آبے ذر نہ لکھن دے قابل.
اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا۔ بس ایک نگاہ پہ ٹھہرا ہے فیصلہ دل کا، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ سب کچھ مانگ لیا تجھ کو خدا سے مانگ کر، تیرے جی لبدا نہیں۔ آخیا کوئی گل ویکھی تے آندی ہے نی جمن والی اماں ایک بڑی عجیب ویکھی، اگے جڑا بگیار آ کے حملے کردا سی اج سویر دا آ کے چوکیاں داریاں کردا پیا۔ اج سویر دا آ کے چوکیاں داریاں کردا پیا۔ ہور کوئی گل اے دھوپ تے نہیں لگی، جڑے دوجے بچے اگے ہوندے سن دھوپے سڑدے رہندے، آندی اماں اسمان وال تے منہ کر کے ویکھ، جدوں دا ویرا آیا بھیناں دے منہ ویرا لفظ بڑا پھبدا۔ اللہ جنہاں دے نہیں انہاں نو عطا کر، ربا جنہاں دے نہیں انہاں نو عطا کر، ربا جدا ایک کی انہوں ایک ہور دے دے، ربا جوڑیاں رلا دے، ماشاءاللہ وچھڑن نہ ویر پہنا دے، تینا اون نمانیاں پہنا جنہ پہنا دے ویر نہ ہون، اور نہ کی دنیا تے رہنا۔ آندی ہے اماں ایک ہور گل دسا، اگے یہ شکر دوپہرے دھوپے سڑدے سن، اج جدوں دا ویر آیا اکھاں چک کے ویکھ، اے جدھر جدھر جاندا بدل دا ٹکڑا اتے اتے چھاں کردا جاندا۔ میرے آقا علیہ السلام آخو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ السلام جوانیاں چے قدم رکھیا، جوانیاں چے تے رب آندے نے لام رکا۔ ہاں دیکھو ذرا میرے وال، آدم آئے، نوح آئے، خلیل اللہ آئے، ذبیح اللہ آئے، کلیم اللہ آئے، زکریا آئے، یحییٰ آئے، شعیب آئے، ادریس آئے، یونس آئے، یعقوب آئے، یوسف آئے، ہود آئے، صالح آئے، 1.5 لاکھ آئے۔ اللہ تو اپنا تعارف کسے نبی دے نال نہیں کروایا، جدو رب دا تعارف کروان دی واری آئی اللہ اندے نے فلا وربی کا سونے او دنیا دیو لوگو منو محمد دا رب ہون دی قسم، او لوگو میں محمد دا رب، اے نہیں آکھیا میں موسیٰ دا، میں عیسیٰ دا، میں زکریا دا، میں یحییٰ دا، آکھیا میں محمد دا رب۔ تے کتے کی کیا لَأَمْرُكَ لَأَمْرُكَ انہم لفی سکرتہم یعمہون۔ میرے سونے تیرے پیدا ہون تو لے کے حلیمہ کل جانا، بکریاں چرانا، لڑکپن چے آنا، جوانیاں چے قدم رکھنا، کوہ صفا تے چڑھ کے اعلان نبوت کرنا، طائف وچ جانا، بدر وچ جانا، خندق وچ جانا، خیبر وچ جانا، تبوک وچ جانا، حنین وچ جانا، حدیبیہ چ جانا، فتح مکے والے دن فاتحہ بن کے آنا، ہجرت دی رات ہجرت کرنا، معراج تے جانا۔ اے میرے محبوب تیری زندگی دی نکیا ان تو لے کے آخری ساتھ تک دی قسم، پیدا ہون تو لے کے زندگی دے آخری ساتھ تک دی قسم، تیری پوری عمر دی قسم، پوری عمر پاک، پوری عمر تے پھر میں کیوں نہ کہواں
او دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں ذرا سارے مل کے او دل نبی دے نظارے کولوں سونا اے ہو جیا جگ وچوں جڑا نہ بولے پھر پولیس ہی پھڑ کے انہوں لائے آنکھاں میں لانگ مارے چے جاؤ پھر اتھے نہیں جے پڑھنا دل نبی دے نظارے کولو ذرا ہاتھ اٹھا کے پتہ چلے جنہ جنہ پیار جنی جنی محبت تو انو رب دی قسم ہے اپنی محبت دا ثبوت دینا دل نبی دے نظارے کولو سونا اے ہو جیا جگ وچوں سونا اے ہو جیا جگ وچوں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ماشاءاللہ گل سن لو ذرا اگلی سن والی جے کلیا آپ خدا جبریل تو جا کلیا آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آ فلک سجدہ ہی نہیں کلیا آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آ فلک سجدہ ہی نہیں دل نبی دے نظارے کولوں تانوں قسم پیدا کرنے والے دیجے نام پڑھو دے آندے نے دل نبی دے نظارے کولوں دل نبی دے نظارے کولوں سونا اے ہو جیا جگ وچوں کلیا آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آ فلک جا کے سونے نو لے آ فلک سونا بیٹھا جا براق جاوے فلکاں تے آپ سونا بیٹھا جا براق جاوے فلکاں تے آپ اگو پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں اے اگو پیندی ہے آواز کوئی ڈکدا ہی نہیں اگو پیندی ہے آواز کوئی اجے نہیں سمجھے او کون آیا جدے آیا بہارا مسکرا پئیا میں ویکھنا تواڈے چوں کیڑا مسکراندا ہن نبی دی سنت پوری ہو جائے کون آیا جدے آیا بہارا مسکرا پئیا کھلے نے پھول تے کلیاں ہزاراں سارے بولو رب راضی ہو جائے آقا راضی ہوئے اور فرماندے نے بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں مہاراں مسکرا جنہ رام تو ننگ گئی سواری پیر مدنی دی جنہ رام تو ننگ گئی سواری پیر مدنی دی اور راما بن گئیاں جنت جنہوں جنت دی لوڑے آکھے سبحان اللہ جڑا چاندہ اتھے ساتھ ملے آکھے پھر گرج کی آکھے ذرا رب دی رضا واسطے آکھے
اور جنہ راما تو ننگ گئی سواری پیر مدنی دی اور راما بن گیا جنت فضاواں مسکرا پئیاں آکو فضاواں آواز نہیں آئی فضاواں نہیں تے چاہ دا نا ایک تانوں دور لوا لیجئے جے ٹھنڈے ہو گئے ہوتے اگلی گل سن والی جے اور کھڑے سن منتظر میرے وال ذرا کھڑے سن منتظر سارے نبی مسجد اقصی دے وچ امام الانبیاء آئے قطاراں مسکرا پئیاں امام الانبیاء آئے قطاراں تے گل سنو ذرا اللہ نے نا قرآن وچ 2 آیتاں وچ اپنے پیغمبر دیاں 8 صفتاں بیان کی آنکھوں تے سنا دیاں اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا 5 ہویاں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ 6 وسراجا منیرا کنیاں ہویاں 8 ہویاں تے ایک کہن والا آندا خلیل کلیم رسول امین خلیل کلیم رسول امین حکیم طبیب فصیح خطیب خلیل کلیم رسول امین خلیل کلیم رسول امین حکیم طبیب فصیح خطیب یتیم کریم حسین جمیل ایک گل ذرا سنیا جی اللہ پتہ کی ساڈے پیار دا انداز پتہ کی ہوندا پہلا پیار سے آپ نے جناب تساں نے پھر گل ودی تو غلط کرا تے ٹوک دیا جدو پیار بہتا ود جائے ادو تو اے کم کیتا اے تیری چیز اے تیری گل اے تیرے کم اے تیرے یار اے تیرے ساتھی اے تیریاں کرنیاں تے رب نو اپنے نبی نہ اتنا پیار اللہ بھی جگہ جگہ تے سونیا تیری نماز سونیا تیری زندگی سونیا تیرا چہرہ سونیا تیریاں زلفاں سونیا تیریاں اکھاں سونیا تیرے کن سونیا تیرے ہونٹ سونیا تیری نماز سونیا تیرا آنا سونیا تیرا جانا اللہ دے نے یا ایھا النبی انا ارسلناک جڑا حرف ہے نا کاف اے دا معنی ہے تینوں تیرے یعنی وقت دے نال نال جملے دے لحاظ نال اے دا معنی تینوں تیرے تیرے بدلدا جاندا ہے اے میرے محبوب اساں تینوں رسول بنا کے بھیجیا شاہد بنا کے گواہ بنا کے ڈران والا بنا کے اللہ وال بلان والا بنا کے سورج بنا کے چند بنا کے اللہ آیا شیخو پوری یہ پوچھ دینے چند تو بنایا سورج بھی بنایا فرمایا سورج دنے چڑھ دے شام نو غروب ہو جاندہ چند راتی چڑھ دے دنے غروب ہو جاندہ اے آمینہ دا چند تے سورج ایسا
چمکے قیامت تک غروب ہو سکتا ہی نہیں. اے ایسا چمکیا اے دے سامنے ہور کوئی چمک سکدا؟ اے دے سامنے ہور کوئی چمک سکدا نہیں چمک سکدا. تے گل سنو نا ذرا, اللہ نے آکھیا انا ارسلناک. میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے مسجد نبوی وچ, اللہ سارے نو لے جائے. ہولی آندے ہو ہولی ہولی. دیکھو گل سنو, لوکی کڈے شوق نہ اسلام آباد جان دے, پاویں ڈنڈے کھاندے ڈانگا کھاندے. تے اسی تے آنے اللہ اپنے نبی دے روزے کو لے جا, اللہ اپنے گھر بیت اللہ کو لے جا. اج جتھے ایک نماز دی لکھ ملدی, اوتھے عمراں نگان نو جی کردا. تیرا در ویکھاں تیرا کر ویکھاں, تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں. ایک بندہ بیت اللہ دا طواف پیا کردا, حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ آواز آئی میرے گھروں نکل جا. جڑا اگے بندہ ہے آواز آئی کہ کرو اتھوں نکل جا, حرم چو دور ہو جا. آندے نے میں مگر مگر ایک واری آواز, دوجی واری آواز, تیجی واری آواز پئی. وہ پھر چکر لاندا ہے, یہ موڈے تو پھڑدے نے, آندے نے تیرا نا ہے, آواز تینوں پیندی ہے؟ آندا جی ہاں میں ہی ہاں. جاندا نہیں, نکلدا نہیں. آندا انہوں پوچھ کے دسو ایتھوں نکلاں تے کتھے جاواں؟ نہیں سمجھے, سو گئے ہو. ایتھوں نکلاں تے کتھے جاواں؟ تیرا در چھڈ کے تے کتھے جاواں خالقا, تیرے بنا میرا کون میرے سچے مالکا. ابوے اپنے وچ بہ کے رو لین دے, بوے اپنے وچ بہ کے تے رو لین دے, کالے عمل نامے ہنجواں تھی تو لین دے. اللہ سارے نو لے جائے. اچھی اوے سانجی جے سانجی آمین کہہ لو, اللہ سارے نو لے جائے. تے گل سن لو ذرا پھر. میرے آقا مکیوں نکلے تے میرے آقا مدینے والے جا رہے نے, رستے چ ایک خیمہ آیا, اتھی ایک مائی آئی, آہا بڈھی جی مائی, گھر چ بکری بنی. میرے آقا علیہ السلام پوچھ دے نے, اے میرے پیارے یار پوچھ ہے کوئی کھان نو؟ مائی آندی ہے کچھ نہیں. آندی ہے میری قسمت پرونے بھی آئے نے تے کھان نو بھی کچھ نہ. تے آقا فرماندے نے, اے بی بی سانو چون دی اجازت دے. آندی ہے میں آنی ہاں دودھ نہیں دین دی, تسی آندی ہو اجازت دیو, جاؤ چولو جاؤ. اوے آن تو پہلا بھکھی سی, جدو آمنہ دا لال آیا ادو تے رج گئی. آن تو پہلا بھکھی سی, جدو آقا آیا ادو رج گئی. آقا دے آندا انتظار بکری پہ کر دی. پہلا بکری دی نسبت مائی وال, اج آقا آئے آواز آئی خبردار اگے تیری نسبت مائی وال, اج آمنہ دے لال وال. آقا اٹھے, آقا بکری دے تھنا نو ہاتھ لایا, بکری دے دودھ حوانہ پر گیا. فرمایا برتن لے آؤ. ایک لے آندا وہ بھی پر گیا, دوجا لے آندا وہ بھی پر گیا, تیجا لے آندا وہ بھی پر گیا. ہن مائی بھجی پھرے برتن لبدا نہیں. برتن لبدا نہیں, دودھ مکدا نہیں. اسی جتھے ٹر جائیے کچھ لب
ابھی آنے کلے ہی بڑے ہیں دوجیاں نو کیوں کرنا توانے دا تے میرے آقا آندے نے نہیں مائی پہلا توں پی رج رج کے پی رج رج کے پی آکھیا رج رج کے پی دودھ پی آیا آندھی ہے مہمانوں شام تک رہو آکھیا نہیں اسی دور دے رہیاں اساں جانا خامد آیا تے آندہ اے رون کا برکتاں آندھی ہے 3-4 بندے آئے سن شہزادیاں دے چہرے والے آندہ تو روکیا کیوں نہ آندھی ہے میں کی دساں میں بڑیاں منتاں کی دیاں آندہ منو حلیہ دس آندھی ہے انہاں ویچ ایک انج سی جی میں 14ویں دا چن اتر آیا نہیں بولے جڑا نہ بولے گنگا ہوئے ایک کونا چو انج سی جی میں 14ویں دا چن اتر آیا آندہ حلیہ دس کدھر نو گیا آندھی ہے حلیہ کی دساں جدو بول دا سی موتی رول دا سی جدو بول دا سی موتی آندہ اور دس آندھی ہے جدو چپ کر کے بیٹھا ہوندا سی اللہ دی قسم دل کردا سی چپ کر کے بیٹھا رہے تے اسی ویندے ہی رہیے چپ کر کے بیٹھا رہے تے ویندے ہی رہیے تے بولدا سی موتی اجی دے لباں دے اتے رب بولدا اے سونا رحمتہ موتی رولدا اے جدا بولنا رب دا کلام آیا بنا میرا کون میرے سچے مالکا ابوے اپنے وچ بہ کے رو لین دے بھوے اپنے وچ بہ کے تے رو لین دے کالے عمل نامے ہنجوں تھی تو لین دے اللہ سارے انو لے جائے اچھی اوے سانجی جے سانجی آمین کہہ لو اللہ سارے انو لے جائے تے گل سن لو ذرا پھر میرے آقا مکیوں نکلے تے میرے آقا مدینے والے جا رہے نے رستے چ ایک خیمہ آیا اتھی ایک مائی آئی آہا بڈی جی مائی گھر چ بکری بننی میرے آقا علیہ السلام پوچھ دے نے اے میرے پیارے یار پوچھ ہے کوئی کھان نو مائی آندھی ہے کچھ نہیں آندھی ہے میری قسمت پرونے بھی آئے نے تے کھان نو بھی کچھ نہ تے آقا فرماندے نے اے بی بی سانو چون دی اجازت دے آندھی ہے میں آنی ہاں دودھ نہیں دین دی تسی آندھی ہو اجازت دیو جاؤ چولو جاؤ اوے آن تو پہلا پکھی سی جدو آمینہ دا لال آیا او دوتے رج گئی آن تو پہلا پکھی سی جدو آقا آیا او دو رج گئی آقا دے آندہ انتظار بکری پہ کر دی پہلا بکری دی نسبت مائی وال آج آقا آئے آواز آئی خبردار اگے تیری نسبت مائی وال آج آمینہ دے لال وال آقا اٹھے آقا بکری دے تھنانو ہاتھ لایا بکری دے دودھ حوانہ پر گیا فرمایا برتن لے آؤ ایک لے آندہ وہ بھی پر گیا دوجا لے آندہ وہ بھی پر گیا تیجا لے آندہ وہ بھی پر گیا ان مائی پجی پھرے برتن لبدا نہیں برتن لبدا نہیں دودھ مکدا نہیں اسی جتھے ٹر جائیے کچھ لب ابھی آنے کلے ہی بڑے ہیں دوجیاں نو کیوں کرنا توانے دا تے میرے آقا آندے نے نہیں مائی پہلا توں پی رج رج کے پی رج رج کے پی آکھیا رج رج کے پی دودھ پی آیا آندھی ہے مہمانوں شام تک رہو آکھیا نہیں اسی دور دے رہیاں اساں جانا خامد آیا
تے آندا اے رونقاں برکتاں آندی ہے 3-4 بندے آئے سن شہزادیاں دے چہرے والے آندا تو روکیا کیوں نہ آندی ہے میں کی دساں میں بڑیاں منتاں کیتیاں آندا مینوں حلیہ دس آندی ہے انہاں وچ ایک انج سی جی میں 14ویں دا چن اتر آیا نہیں بولے جڑا نہ بولے گنگا ہوئے ایک کونا چو انج سی جی میں 14ویں دا چن اتر آیا آندہ حلیہ دس کدھر نو گیا آندھی ہے حلیہ کی دساں جدو بولدا سی موتی رولدا سی جدو بولدا سی موتی آندہ اور دس آندھی ہے جدو چپ کر کے بیٹھا ہوندا سی اللہ دی قسم دل کردا سی چپ کر کے بیٹھا رہے تے اسی ویندے ہی رہیے چپ کر کے بیٹھا رہے تے ویندے ہی رہیے تے بولدا سی موتی جی دے لباں دے اتے رب بولدا ہے سونا رحمتہ موتی رولدا ہے جدا بولنا رب دا کلام آیا بیان دا سلطان آیا اونا رون دیاں تے کرلان دیاں نو وچ قبراں دے پوجیا جاندا سی اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا آخری گل میں کر لگا جے تے چولیاں پڑھ کے لے جایا جے اللہ نے انہا حسین بنایا بخاری دی روایت آقا فرماندے نے معراج تو واپس آ رہا ماں تے منوں حضرت یوسف علیہ السلام ملے میں ویکھیا تے میں محسوس کیتا منوں اندازہ ہویا اللہ نے ادھا حسن ساری دنیا تے ونڈ دیتا ادھا حسن جیڑا کلے نبی یوسف نو دے دیتا کلا ادھا کلے یوسف نو ادھا ساری پوچھیا سونیا تواڈا حسن فرمایا حسن یوسف حسن دنیا مل کے بھی حسن محمد دا مقابلہ کر سکدا ہی نہیں اور جیسے ایک وری تکیا مڑ کے او نہیں اٹھ سکیا پیا بسمل تڑفدا چلے آنا وارک چڑفدا ایتھے چن نو پوچھدا کون ایتھے سورج دی نیوی تون تے گل سن لو گل مکاواں ساری تقریر دا نچوڑ تے میرے نال آکھو گے نا میں ویکھنا کنا کو پیارے ہوں اللہ دے کے جمال آقا نو اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا پھر ذرا سارے مل کے ذرا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین جاواں صدقے میں حسن آقا تے جن شمس و قمر شرما چھڈیا آندے فرماندے نے رب بدر منیر بنایا ہے بدر آندے نے 14ویں دے چند نو رب بدر منیر بنایا ہے نالے لقب سراج عطایا ہے
جنے ویکھیا حسن محمد دا انہیں اپنا آپ لٹا چھڈیا جنے ویکھیا حسن محمد دا انہیں اپنا آپ لٹا چھڈیا تے گل سن لو ذرا اللہ بھیج کے کملی والے نو یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا فرماندے نے اللہ بھیج کے کملی والے نو سارے جگ تو اندھیرا مکا چھڈیا تے ہن اگلی گل ذرا سن لو او واہ بلیاں میری جناب دیاں ایتھے کوئی کسے دی تعریف کرے کوئی اپنے یار دی کرے کوئی کسے دی کرے کوئی کسے دی کرے تے رب اپنے یار دی کرے واہ بلیاں میرے جناب دیاں بس واہ بلیاں میری جی میں پتیاں سرخ گلاب دیاں سونے بلیاں کھولیاں جس ویلے سارے مل کے ذرا سونے بلیاں کھولیاں اجے نہیں روند مار دیو روند ایتھے امپیر کھلارنا چاہیے کوئی واہ بلیاں میری جناب دیاں جی میں پتیاں سرخ جی میں پتیاں سرخ ہاتھ دو میں کھڑے کر کے جی میں پتیاں سرخ سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڈیا ہر پاسے چانن چٹے دند موتی عطائن کتے کلیاں وانگ سجائن واہ زلفاں سونیاں کھلیاں نے جنہ حسن رنگ چڑھا چھڈیا اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا اندھیرا ساری تقریر دا نچوڑ آندے نے زندگی پاک بے داغ جوانی ہے زندگی پاک بے داغ جنہیں دا کلمہ پڑھیا ذرا پیار محبت نہ کہہ لے رب نو راضی کر لوے زندگی پاک بے داغ سونا چہرہ اکھ سلطانی ہے ایتھے کی ہے میرے یار دی اکھ بڑی مستانی ہے تے رب کی آندا ہے زندگی پاک بے داغ جوانی ہے سونا چہرہ اکھ سلطانی ہے اینا اکھیاں لوڑ نہ سرمے دی اینا اکھیاں لوڑ نہ سرمے دی رب آپ ہی سرما پا چھڈیا